الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا شفيع المذنبين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من غرب ومن عجم ثم الرضا عن أبي بكر وعن عمر
وعن علي وعن عثمان ذي الكرم بندائے پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دار ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم فخر بنی آدم رحمت دو عالم خلیفہ اعظم پیغمبر محترم رسول محتشم شہر یار ایرم شاہ والا حشم عارف کیف و کم دافع رنج و غم شہنشاہ حرم شہر یار ایرم تاجدار عرب و عجم وارث لوح و قلم محبوب خدا امام الانبیاء شافع روز جزا دافع جملہ بلا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد اللہ تعالی جل جلالہ دی پاک کتاب آخری کلام قرآن مجید فرقان حمید خاتم الکتب دے تریاں سپاریاں دے وچوں آخری سپارہ او دی سورت والضحا دیاں ایک دو آیتاں خطبے دے دوران تلاوت کیتیاں گئیاں نے۔ انہاں دو آیتاں دے وچ تقریباً 2-3 جملیاں دے اندر اللہ تعالیٰ نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی شان بے مثالی اور شان لجپالی بڑی محبت دے انداز دے وچ بیان فرمائی ہے۔ والضحا واللیل اذا سجا، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے چہرہ والضحا دی قسم، زلف واللیل دی قسم، جس چہرے دیاں اور جس زلفاں دیاں قسماں کھادیاں جان تے قسماں اٹھان والا پروردگار ہووے جڑا ساری کائنات دا خالق اور ساری کائنات دا بنان والا ہووے، وہ جس وقت اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دا
چہرہ اور مکھ مبارک دا تذکرہ کردا ہے تے قسماں اٹھا اٹھا کے کردا ہے. مینوں میرے محبوب دے چہرے دی قسم اور چہرے دے اوتے یاسین دے سہرے دی قسم اور سر مبارک دے اوتے جڑیاں زلفاں نے انہاں زلفاں دی بھی قسم انہاں زلفاں دے کنڈلاں دی بھی قسم حتیٰ کہ انہاں زلفاں دے نال جڑا تیل لگدا ہے مینوں اس تیل زیتون دی بھی قسم. چہرہ والضحا اور زلف واللیل سنتا پڑھ لیا نا. اگے آ جاؤ چہرہ والضحا اور زلف واللیل قسماں اس واسطے اٹھائیاں کہ حضور دا چہرہ ایسا چہرہ وے جہدے نال دا کوئی چہرہ دنیا وچ نہ ہویا سی نہ ہویا ہے نہ ہوے گا. زلفاں ایسیاں کہ اس زلفاں دے نال دیاں نہ زلفاں ہویاں نہ ہویاں نے اور نہ قیامت تک ہون گیاں. اے زلفاں نے اے چہرہ ہے ظاہری طور تے بڑے بڑے شانہ والیاں دیاں زلفاں حضور دیاں زلفاں نال ملدیاں نے لیکن حقیقت وچ زمین و آسمان نالوں بھی زیادہ فرق ہے. ظاہری طور تے ساڈا چہرہ نبی کریم علیہ السلام دے چہرہ پاک نال ملدا جلدا ہے لیکن حقیقت وچ زمین و آسمان دے نالوں بھی زیادہ فرق ہے. اور اس چہرے دے تے اکھاں بھی نے چہرے دے اوتے پروٹے بھی نے چہرے دے اوتے متھا بھی ہے چہرے دے اوتے نک بھی ہے چہرے دے اوتے رخسار بھی نے چہرے دے اوتے گلاں بھی نے چہرے دے اوتے داڑھی شریف بھی ہے چہرے دے اوتے ٹھوڈی مبارک بھی ہے لیکن چہرے دے اوتے جنے بھی حصے نے انہاں سارے حصیاں دے وچوں کوئی بھی حصہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے چہرے دے کسے حصے دے برابر نہ کسے دا ہویا سی اور نہ کسے دا ہویا ہے اور نہ قیامت تک کسے دا ہوے گا. نبی کریم علیہ الصلوۃ والسلام دے چہرے مبارکہ دے اوتے دو ہونٹ بھی اور انہاں دوواں ہونٹاں دے اندر جڑا حصہ ہے انہوں کیا جاندہ وے دہن مبارک اور دہن مبارک دے اندر حضور علیہ الصلوۃ والسلام دے دند مبارک بھی نے اور حضور دے دہن مبارک دے اندر نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زبان مبارک بھی ہے اور زبان بھی بے مثل و بے مثال دہن بھی بے مثل و بے مثال دند بھی بے مثل و بے مثال اور زبان بھی بے مثل و بے مثال اور اس دہن مبارک دے وچوں جڑی آواز نکلتی ہے وہ آواز بھی بے مثل و بے مثال ہے اور اس دہن مبارک دے وچوں جڑے الفاظ جڑی گفتگو نکلتی ہے جڑا کلام نکل دے ترے قسم کا کلام وہ کلام بھی بے مثل و بے مثال ہے. اور پھر اس کو علاوہ
حضور دے دان مبارک دے وچوں، حضور دے منہ مبارک دے وچوں جڑا تھوک مبارک نکلدا وے، جڑا لعاب شریف نکلدا ہے، او لعاب شریف بھی بے مثل و بے مثال ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے منہ مبارک دے وچوں جڑا پانی نکلدا سی کرولی دی شکل دے اندر، جڑا پانی نکلدا سی او پانی بھی بے مثل و بے مثال ہے۔ اور حضور علیہ الصلوۃ والسلام دی زبان اور آپ دے منہ مبارک دے وچوں آواز اور جڑی ہوا نکلدی سی او ہوا پھوک دی شکل دے وچ، اگر کسی نو دم ہوندا سی، حضور جنوں دم فرماندے سن، دم کردے سن، او آپ دی ہوا مبارک اور پھوک مبارک بھی بے مثل و بے مثال ہے۔ آپ جنوں پھوک ماردے سن او پھوک بھی بے مثل و بے مثال ہے۔ اور کی نکلدا سی؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے دنداں مبارکاں دیاں ورلاں دے وچوں، حضور دے دنداں مبارکاں دیاں ورلاں دے وچوں، سوراخاں دے وچوں جڑے خلا نے نا، خلا جڑیاں ورلاں نے دنداں دیاں، انہاں ورلاں دے وچوں نور دیاں شعاواں نکلدیاں ہوندیاں سن، نور دیاں لاٹاں نکلدیاں ہوندیاں سن، نور دیاں کرناں نکلدیاں ہوندیاں سن، نور دیاں شعاواں نکلدیاں ہوندیاں سن، اور وہ شعاواں، وہ نور دیاں لاٹاں جس وقت مکہ المکرمہ تے مدینہ المنورہ دے درو دیوار دے تے پیندیاں ہوندیاں سن تے انہاں درو دیوار نوں بھی روشن کر دیندیاں ہوندیاں، اور جس دے اتے پیندیاں ہوندیاں سن او دا ظاہر بھی روشن ہو جاندا سی، او دا باطن بھی روشن ہو جاندا سی۔ اگر انہاں دی قسمت وچ تعصب نہیں سی، عدل و انصاف دے نال دیکھدے سن، ابو جہل ابو لہب نہیں، ہور جڑا کوئی عدل تے انصاف دی نظر نال ویکھدا سی اور او دے اوتے حضور دی نظر مبارک پہ جاندی سی، اور آپ دے منہ دے وچوں نکلیاں ہوئیاں شعاواں جدے اوتے پہ جاندیاں سن، اللہ تعالیٰ نور مصطفیٰ دی برکت دے نال او دا ظاہر بھی روشن کر دیندا سی، او دا باطن بھی روشن کر دیندا سی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے منہ مبارک وچوں تھوک مبارک لعاب شریف اور کرولی دی شکل وچ جڑا پانی نکلدا سی، صحابہ اکرام نوں زمین دے تے نہیں سن ڈگن دیندے۔ اگر او پانی حضور دی کلی مبارک دا، حضور دی کرولی شریف دا پانی صحابہ اکرام آپس میں تقسیم کر لیں سن، اور وہ پانی دے قطرے اگر کسی پیالے دے وچ پا کے پانی ودا کے اگر کسی بیمار نو پلائے جاندے سن تو اللہ تعالیٰ انہوں شفائے کاملہ عطا فرما دیندا، خدا تعالیٰ انہوں شفائے کلی عطا فرما دیندا سی، صحت کاملہ اور شفائے عاجلہ اللہ تعالیٰ انہوں عطا فرما دیندا سی۔ اور نبی کریم علیہ الصلوۃ والسلام دا تھوک مبارک اگر آپ تھوک مبارک آندا سی تے صحابہ اکرام فٹافٹ اگے کوئی برتن اور کوئی اپنا ہاتھ دے کر لیندا سی، ضائع نہیں سن ہو دے۔ اور نبی کریم علیہ الصلوۃ والسلام دا دوون، آپ دے ہاتھاں دا دوون، آپ دے چہرے دا دوون، آپ دے پیروں دا دوون اور آپ دے منہ مبارک دا دوون، یعنی استعمال شدہ پانی صحابہ اکرام زمین تے نہیں سن ڈگن دے۔ معراج دی رات نو جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے غسل فرمایا، آپ نے وضو فرمایا، اللہ تعالیٰ نے فرمایا جبریل
میرے محبوب دا دومن مبارک تھلے زمین دے اوتے نہ ڈگن دینا میکائیل نو دے دو. یا اللہ دے دیتا ہے, میں کی کراں؟ فرمایا اسرافیل نو دے دو. یا اللہ مل گیا وے, میں کی کراں؟ فرمایا میکائیل نو دے دو. یا اللہ مل گیا وے, میں کی کراں؟ فرمایا اسرائیل نو دے دو. یا اللہ مینوں مل گیا وے, میں کی کراں؟ فرمایا جنت دیاں ہوراں تے جنت دے غلمان نو دے دو. یا اللہ سانوں مل گیا وے, اسی کی کریے؟ اللہ تعالیٰ فرماندا وے جنت دی حورو تے جنت دے غلمان میرے نبی علیہ الصلوۃ والسلام دے قدماں دا, ہتھاں دا, منہ دا اور چہرے دا, زبان دا دومن مبارک اپنے چہرے دے مل لو. یا اللہ ملنے ہوئے. فرمایا ہن ویکھو تے صحیح ایک دوجے نو کی نظر آندا وے. انہاں جدوں ویکھیا حسن تے خدا نے پہلے ہی بڑا عطا فرمایا سی. نبی کریم علیہ الصلوۃ والسلام دے منہ مبارک, چہرے مبارک, ہتھ مبارک اور پیر مبارک دے دومن ملن دی برکت دے نال جنت دیاں حوراں تے جنت دے غلمان دے حسن تے جمال وچ ہور اضافہ ہو گیا. اعلی حضرت امام اہل سنت مجدد دین و ملت امام احمد رضا خان قادری فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ حضور علیہ الصلوۃ والسلام دے دومن مبارک آپ دے پیراں دے مستعمل پانی, ہتھاں دے مستعمل پانی, چہرے دے مستعمل پانی اور منہ زبان دے مستعمل پانی, کرولی والے پانی دے بارے اعلی حضرت فرماندے نے کہ جس کا جس کے قدموں کا دوول ہے آب حیات, جس کے قدموں کا دوول ہے آب حیات, ہے وہ جانے مسیحا ہمارا نبی, ہے وہ جانے مسیحا ہمارا نبی. پڑھو جھوٹیاں شرما لاؤ وہ سب سے اولا والا نبی, سب سے بالا پیارا نبی, دونوں عالم کا دلہا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں دا, ہتھاں دا, منہ دا, جسم دے کسے حصے مبارک دا دوون یعنی استعمال شدہ پانی اگر کوئی پی لینا وے, اللہ تعالیٰ فرماندا ہے ویکھ لو انہیں صاحب دا آب حیات پی لیا ہے. تے جڑا آب حیات پی لوے وہ کدی مردا نہیں, انہوں اللہ تبارک و تعالی بڑی لمبی زندگی عطا فرماندا ہے. وہ قبر وچ بھی جا کے زندہ ہے, قبر وچ بھی جا کے وہ مردہ نہیں بلکہ زندہ ہوندا ہے. حضور علیہ الصلوۃ والسلام دی کلی مبارک دا پانی, آپ دا تھوک مبارک جس پانی وچ مل جاوے وہ آب شفا بھی ہے اور آب حیات بھی ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ دا تھوک مبارک حضرت امام حسن اور حضرت امام حسین آپ دے منہ مبارک وچ پیا. حضور علیہ الصلوۃ والسلام دا تھوک مبارک امام حسن دے منہ دے وچ اور امام حسین دے منہ وچ پیا. اللہ تعالیٰ دی ذات بابرکات نے کی شانہ تے کی عظمت عطا فرمائی.
روایات میں آتا ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اپنے تھوک مبارک دی امام حسن نو بھی گڑتی دیتی سی اور امام حسین نو بھی گڑتی دیتی. جدوں کبھی پانی نہیں سی ہوندا، پانی دی قلت ہوندی سی، امام حسن و حسین حضور دی بارگاہ چرد کرتے ہیں، نانا جی پانی پیاس لگی ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے پیارے نواسیو لو میری زبان چوس لو. حضور دی زبان امام حسن چوسدے نے اور امام حسین چوسدے نے تے اینی لذت حوض کوثر دی بھی نہیں ہوندی جنی لذت حضرت امام حسن امام حسین نو نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زبان مبارک چونگن دے نال ہوندی. ایسی لذت، ایسا سرور اور ایسا مزہ آتا ہے. یہی وجہ ہے کہ کربلا دے میدان دے اندر 3 دن تے 3 راتاں دی بھوک بھی برداشت کیتی تے پیاس بھی برداشت کیتی. چاہتے تے حوض کوثر بھی آ سکتا سی، جنت وچوں شرابن طہورا بھی آ سکتا سی، جنت وچوں حوض کوثر بھی آ سکتا سی، مگر جنہ نے زبان مصطفیٰ نو چوسیا ہوئے، آخو سبحان اللہ، آخو سارے سبحان اللہ، جنہ نے زبان مصطفیٰ نو چوسیا ہوئے، جنہ نے زبان مصطفیٰ نو چوسیا ہوئے، وہ نہ دنیا دے پانی دے پیاسے ہوندے نے تے نہ ہی آخرت دے پانی دے پیاسے ہوندے نے. میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آخو سبحان اللہ. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا تھوک مبارک دیکھو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے تھوک مبارک دا کی معجزہ ہے. حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام مکہ المکرمہ تو ہجرت فرما کے مدینہ المنورہ تشریف لے جاندے نے پئے. رستے دے اندر صحابہ کرام نے پانی دی ضرورت نو محسوس کردیا ہویا حضور نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کیتی یا رسول اللہ پانی دی ضرورت ہے، پانی دی ضرورت ہے، پیاس لگی ہوئی ہے، پیاس لگی ہوئی ہے، پیاس لگی ہوئی ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا او سامنے دریا، او سامنے خوہ نظر آندا وے پیا. ہاں یا رسول اللہ نظر آندا وے پیا. فرمایا جاؤ اس خوہ دے وچوں پانی لے کے آؤ. میں منبر مصطفیٰ دے اوپر بیٹھ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے تھوک مبارک جو خوہ وچ پیا ہویا سی اس خوہ دا تذکرہ پیا کرنا وا تے میں اپنی آنکھاں دے نال خوہ اپنی آنکھاں نال ویکھیا وے. مدینہ المنورہ دے اندر خوہ مبارک ہے، او خوہ مبارک میں بھی ویکھیا وے. اللہ تعالیٰ تانوں بھی ویکھنا نصیب فرما دے. او خوہ مبارک، او جس خوہ دے اندر نبی کریم علیہ الصلوۃ والسلام دا حکم مبارک دیا، اس خوہ دے بارے صحابہ کرام نے عرض کیتی یا رسول اللہ اس خوہ دے وچوں پانی لیاون دا تسی حکم ارشاد فرمایا وے، لیکن اس خوہ دا پانی تے ہے ہی کوڑا ہے. اس خوہ دا پانی سادہ نہیں، اس خوہ دا پانی میٹھا نہیں، اس خوہ دا پانی مزیدار نہیں، اس خوہ دا پانی بے سرورا ہے، اس خوہ دا پانی بے مزہ ہے، اور اس خوہ دا پانی کڑوا ہے، اس خوہ دا پانی کوڑا ہے، ذائقے دار نہیں. میرے جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ کرام چلو میرے نال. صحابہ کرام جاتے ہیں خوہ دے کول آؤندے نے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اپنا تھوک مبارک اپنا لعاب شریف اس خوہ دے وچ پا دیتا. آپ نے فرمایا میرے صحابہ اس خوہ دا پانی کڈ کے پی لیاؤ. پہلے خوہ کوڑا سی، میرے تھوک دے نال خوہ میٹھا ہو گیا ہے. میں تھوک پا دیتا وے، میں لعاب دہن پا دیتا ہے. میرے لعاب دہن دی برکت دے نال، میرے تھوک مبارک دی برکت دے نال اس خوہ دا پانی ہن کوڑا نہیں رہا، اس خوہ دا پانی میٹھا ہو گیا ہے. خوہ دا پانی بولو میٹھی زبان نال کہہ دو سبحان اللہ.
ਖੂਹ ਦਾ ਪਾਣੀ ਬੋਲੋ ਮਿੱਠਾ ਹੋ ਗਿਆ। ਹੁਣ ਉੱਥੇ ਕਿਹੜੀਆਂ ਖੰਡਾਂ ਪਾਈਆਂ ਸਨ ਤੇ ਕਿਹੜੀ ਉਹਦੇ ਵਿੱਚ ਸ਼ੂਗਰ ਪਾਈ ਸੀ ਤੇ ਕਿਹੜਾ ਉਹਦੇ ਵਿੱਚ ਜਾਮੇ ਸ਼ੀਰੀ ਪਾਇਆ ਸੀ ਤੇ ਰੂਹ ਅਫਜ਼ਾ ਪਾਇਆ ਸੀ ਤੇ ਕਿਹੜਾ ਉਹਦੇ ਵਿੱਚ ਗੁੜ ਪਾਇਆ ਸੀ। ਲੋਕੀ ਆਉਂਦੇ ਨੇ ਨਾ ਜਿੰਨਾ ਗੁੜ ਪਾਵਾਂਗੇ ਉਹਨੇ ਜ਼ਿਆਦਾ ਮਿੱਠਾ ਹੋ ਜਾਵੇਗਾ, ਲੇਕਿਨ ਉਸ ਖੂਹ ਦੇ ਵਿੱਚ ਕਿਹੜਾ ਗੁੜ ਪਿਆ ਸੀ ਤੇ ਕਿਹੜਾ ਮਿੱਠਾ ਪਿਆ ਸੀ। ਕੋਈ ਮਿੱਠਾ ਨਹੀਂ, ਕੋਈ ਗੁੜ ਨਹੀਂ ਪਿਆ, ਕੋਈ ਸ਼ਰਬਤ ਨਹੀਂ ਪਿਆ, ਕੋਈ ਰੂਹ ਅਫਜ਼ਾ ਨਹੀਂ, ਕੋਈ ਜਾਮੇ ਸ਼ੀਰੀ ਨਹੀਂ, ਕੋਈ ਸੰਡਾ ਨਹੀਂ। ਉਹਦੇ ਵਿੱਚ ਪਿਆ ਕੀ ਸੀ? ਉਹਦੇ ਵਿੱਚ ਪਿਆ ਉਹ ਸੀ ਜਿਹੜਾ ਥੁੱਕ ਮੁਬਾਰਕ ਨਬੀ ਪਾਕ अलैहिस्सलाम ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਨਾਲੋਂ ਮਸ ਹੋ ਕੇ ਆਉਂਦਾ ਸੀ। ਉਹ ਲਾਬੇ ਦਹਨ ਖੂਹ ਦੇ ਵਿੱਚ ਪਿਆ ਤੇ ਨਬੀ ਪਾਕ अलैहिस्सलाम ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਹੁੰਦੇ ਸਨ ਰੁਮਾਨ। ਮੇਰੇ ਥੁੱਕ ਦੀ ਬਰਕਤ ਨਾਲ ਹੁਣ ਬਣ ਗਿਆ ਏ ਨੌਮਾਨ। रुमान का माना चौड़ा है, नौमान का माना मिठा है। ते सहाबा इकराम ने फिर उस खूह दे विचों पानी पीता ते उस खूह का पानी इन्ना को मजेदार होया, इन्ना को मजेदार होया। सहाबा इकराम पानी पींदे ने कई कई दिन उस पानी का ज़ायका ही सहाबा के मूँहों विचों खत्म नहीं होता। ये नबी करीम अलैहिस्सलाम दे थुक मुबारक दा मकाम। दूसरा सुनो मोजज़ा हुजूर दे थुक मुबारक दा। नबी करीम अलैहिस्सलाम दा थुक मुबारक इहदे विच शफाअत तंदुरुस्ती है, तकलीफां ते परेशानियां मुसीबतां दी दवा हुजूर दा थुक मुबारक। तकलीफां ते परेशानियां ते मुसीबतां ते बीमारियां दी दुआ हुजूर दा थुक मुबारक। अज किसी को सप लड़ जाए लोग दम कराते ने, राम आवे ना आवे लोग टीका लवाते ने, राम आवे ना आवे लोग दवाई लाते ने। कभी कोई दवाई लगती है, कभी कोई दवाई लगती है, कभी किसी क्लिनिक के उत्ते, कभी किसी हॉस्पिटल के अंदर। नबी करीम अलैहिस्सलाम दे थुक मुबारक दे मोजज़े दा की मकाम है। गारे सूर दे अंदर हजरत सैयदना अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु तआला अनहोदी अड्डे दे उत्ते सप ने डंग मार दिता सी और ओ सप जरा तकरीबन 600-700 साल तो 600-700 साल तो इस गार दे विच हुजूर दे दीदार नूं तरसदा सी पिया। सप ने अर्ज की, या परवरदिगार आलम मैनूं इन्नी जिंदगी अता फरमाई कि जिस प्यारे महबूब की आमद का तज़किरा हजरत ईसा अलैहिस्सलाम करते सन, उस मकाम के उत्ते जनाब ईसा अलैहिस्सलाम ने अपने हवारियों को जमा फरमाया, ऐ मेरे हवारियों जमा हो जावो। ईसा अलैहिस्सलाम तुसीं की करन लगे हो? आपने फरमाया मैं जा रहा हूं, मेरे तो बाद एक ऐसा नबी आ रहा है, मैं उस नबी की आमद के तज़किरे करन लगा सुस्तियां ला दो मिल के आखो सुबहान अल्लाह। जनाब ईसा अलैहिस्सलाम ने फरमाया हवारियों जमा हो जाओ, मैं अपने आका अपने नबी जिदे सदके मैनू नबूवत दा ताज मिले आवे, मैं उस नबी की आमद का तज़किरा करन लगा वा। अर्ज की हुजूर किस तरह करन लगे हो? आपने फरमाया मैं जा रहा हूं, मेरे तो बाद एक ऐसा नबी आवेगा, उसका नामे नामी इसमें ग्रामी अहमद होगा। हुजूर दा नामे नामी इसमें ग्रामी बोलो अहमद होगा। उत्थे लोग सुनते सन पे, जनाब ईसा अलैहिस्सलाम दे हवारी सुनते सन, पता नहीं किन्ने किन्ने सुनिया होगा। फरिश्ते भी सुनते सन पे, जिन भी सुनते सन पे, और अल्लाह के नबी की आवाज जमीन भी सुनती सी पई, आसमान भी सुनता सी पिया, दरखत भी सुनते सन पे, पत्थर भी सुनते सन पे, रेत के जर्रे जर्रे सुनते सन पे, पत्थर के रोए सुनते सन पे, घाह का तीला तीला सुनता सी पिया। लेकिन इस गार दे विच एक ऐसा सप सी, वो सप भी सुनता सी पिया।
تو جب سپ نے سنیا نا ایک آخری نبی آئے گا جہد صدقے خدا نے ساری کائنات نو پیدا فرمایا وے یا اللہ مینو انی زندگی عطا فرمائی کہ میں تیرے محبوب دا دیدار کراں میں تیرے محبوب دی زیارت دے نال مشرف ہو جاواں اللہ دی ذات بابرکات دی رحمت جوش وچ آئی خدا تعالی نے اس سپ دی دعا نو قبول فرما لیا اینی لمبی زندگی عطا فرمائی اینی لمبی زندگی عطا فرمائی تقریباً 600-700 سال گزر گئے آخرکار جدو اس سپ دی دعا دی قبولیت دے ظہور دا ویلا آیا نا تے اگے اگے کملی والے تے پیچھے پیچھے صدیق اکبر نبی پاک نے صلاۃ و سلام دی بارگاہ عرض کی تھی حضور اگے ہن میں جانا وا جا کے غار صاف کرنا وا تے پھر تسی تشریف لے آیا جے جدو صدیق اکبر نے غار صاف کی صاف کرن تو بعد پھر اپنی چادر دے ٹکڑے کیتے تے 6 ٹکڑے ہوئے تے سوراخ سے 7 چادر دے ٹکڑے ہوئے 6 اور انہاں 6 ٹکڑیاں دے نال سپ دے 6 سوراخ بند ہو گئے تے ایک رہ گیا باقی حضور تشریف لے آؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام غار دے وچ تشریف لے آئے عرض کیتی حضور آرام فرماؤ جڑا ایک سوراخ رہ گیا سی باقی دل سے خیال کیا چلو کوئی گل نہیں ہے اپنا میں پیر رکھ لینا تاکہ کوئی سپ وغیرہ باہر نکل کے میرے نبی نے نقصان نہ پہنچائے جس وقت اس سوراخ دے آپ نے اپنا پیر رکھیا تے گود وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سر مبارک حضور دا سر مبارک جناب صدیق اکبر دی گود دے وچ اج جس ریل دے اوتے تو قرآن رکھ کے پڑھنا ہوئے اس ریل کا تو ادب کرنا ہے اس ریل نو تو عام تھان دے اوتے نہیں رکھدا اس ریل نو تو پلیز جگہ دے اوتے نہیں رکھدا لیکن اے گود کیڑی ہے جس گود وچ قرآن نہیں بلکہ صاحب قرآن دا سر مبارک پیا ہوا تے جے قرآن رکھن والی ریل دا ادب کرنا ہے تے جس گود وچ قرآن والے دا سر مبارک پیا سی اس گود مبارک والے دا بھی ادب احترام کریا کر اس صدیق اکبر دا بھی ادب کر صدیق اکبر دا بھی احترام کر گود مبارک وچ سر پیا ہویا ہے تے چہرہ ودو ہا تے اکھاں صدیق اکبر دیاں چہرہ ودو ہا تے اکھاں صدیق اکبر دیاں اے تن میرا چشمہ ہوے تے میں مرشد ویکھنا رجاں تصور کر لو مرشد دا دیدار رہباؤ تے مینوں لاکھ کروڑ ہزار
کئی لوگ بے پیرے تے بے مرشدے لگے پھرتے ہیں جی قرآن حدیث ہو گیا کی ضرورت ہے کسی دی بیعت کرن دی میں کہ تیرے کو علم قرآن حدیث دا صحابہ کرام نال بہتا آ گیا ہے صحابہ کرام نالوں تو قرآن حدیث میں زیادہ جانن لگ پیا ہے جنہ صحابہ کرام کو علم سی تیرے کو انہوں نے بہتا آ گیا ہے تو بہتا قرآن کو سمجھنے صحابہ کرام نالوں تے اٹھا لگا قرآن تے اٹھا نبی دا فرمان صحابہ کرام نے نبی پاک علیہ السلام دی بیعت کیتی سی کہ نہیں کیتی سی سبحان اللہ بھی آخو تے آخو کیتی سی صحابہ کرام نے حضور دی بیعت کیتی سی کہ نہیں کیتی بولو کیتی سی مطلب یہ صحابہ کرام نے سانو راہ دسیا ہوئے کہ علم پڑھنے سے نہیں بنتا ولی شیطان کو تھوڑا علم سی بڑا علم سی شیطان کو تے قرآن دا بھی علم سی شیطان کو تے انجیل دا بھی علم سی شیطان کو زبور دا بھی علم سی شیطان کو توراۃ دا علم سی شیطان تو بڑا بڑا علم سی بڑا فلسفی بڑا منطقی بڑا علم صرف بھی سی علم نحو بھی سی علم منطق بھی سی علم جغرافیہ بھی سی علم کیمسٹری بھی علم فزکس بھی بڑے بڑے علم سن شیطان دے کول پر ایک چیز نہیں سی ہے کہ اللہ دے نبی دی محبت دے کول علم پڑھنے سے نہیں بنتا ولی جے میرا علم پڑھن دے نال ولی بندا ہوندا تے شیطان سب تو بڑا ولا بن جاندا بولو شیطان سب تو بڑا ولی نہیں بلکہ ولا بن جاتا لیکن وہ ولی بولو بنیا کیا نہیں بنیا اس واسطے کہ علم پڑھنے سے نہیں بنتا ولی جب تلک دل میں نہ ہو حب نبی علم پڑھن دے نال محبت مصطفیٰ ہوئے تے پھر قرب خدا حاصل ہوتا ہے قرب خدا بھی تا حاصل ہوتا ہے جے قرب مصطفیٰ حاصل ہوگی ورنہ صحابہ کرام بھی کہہ سکتے سن ساڈے کول اللہ دا قرآن موجود ہے ساڈے کول نبی دا فرمان موجود ہے سانو کی ضرورت ہے بیعت کرن دی لیکن صحابہ کرام نو حضور نے فرمایا اور صحابہ نے یہ عمل کیتا اور پھر حضور علیہ الصلوۃ والسلام دے وصال فرمان تو بعد صحابہ کرام نے ابو بکر صدیق دی بیعت کی تھی صدیق اکبر دے پردہ فرمان تو بعد صحابہ کرام نے عمر فاروق دی بیعت کی تھی اور عمر فاروق دے پردہ فرمان تو بعد صحابہ کرام نے عثمان غنی دی بیعت کی تھی عثمان غنی دے پردہ فرمان تو بعد صحابہ کرام نے مولا علی شیر خدا کی بیعت کی تھی اور مولا علی شیر خدا نے پردہ فرمان تو بعد لوگوں نے حضرت امام حسن کی بیعت کی تھی اور امام حسن نے جدو اپنا تحت مبارک حضرت امیر معاویہ کو عطا فرما دیتا تو پھر صحابہ کرام نے حضرت امیر معاویہ کی بیعت کی تھی یہ بیعت کرنا تے اللہ دے قرآن تو بھی ثابت ہے نبی دے فرمان تو بھی ثابت ہے اس واسطے انی دیر تک گل نہیں بنتی جنی دیر تک کسی اللہ والے دا قرب نہ مل جاوے اللہ اللہ کرن دے نال بھی گل نہیں بنتی جنی دیر تک اللہ اللہ کوئی کروان والا نہ ہو اللہ اللہ کریے تے تاں گل بنتی آپ سبحان اللہ اجے بھی تسی کھول ڈول کے سبحان اللہ نہیں کیا میرے کیا کھول سبحان اللہ یہ پابندی حکومت نے سپیکر دلائی ہے تھوڑی زبانوں سے پابندی کو نہیں لگی تو جب نہیں بولتے سمجھو انہوں نے زبانوں کے اتنے شیطان نے پابندی لائی ہوئی تو ہوں شیطان کے شکنجے میں نکلو تو شیطان دیا بریکاں توڑو تو مل کیا کھو سبحان اللہ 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 کریے گل اللہ اللہ کرے
کریے تے تاں گل بندی اللہ اللہ کریے تے تاں گل اللہ اللہ کریے تے تاں گل بندی کامل مرشد پھڑیے تے تاں گل بندی کامل مرشد پھڑیے تے تاں گل عیسیٰ علیہ السلام نے فرمایا لوگو میں جا رہا ہاں او بولو میں جا رہا ہاں او تے شیطان سپ نے جدو ویکھیا نا وہ آن والا آ گیا ہے تے غارے ثور دے وچ نبی پاک علیہ السلام دی نبوت دی بینی بینی خوشبو پھیلی سپ نو پتہ چل گیا جدو خوشبو پھیلی نا تے سپ نو پتہ چل گیا کہ عیسیٰ علیہ السلام جدی بشارت دے رہے سن وہ آن والا آ گیا کیونکہ میرے اعلیٰ حضرت امام محمد رضا خان رحمۃ اللہ تعالی علیہ نے فرمایا ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں صحابہ کرام کہتے ہیں جدو حضور علیہ السلام نو سی کتنے ملنا ہوں سی نا تو سانو پتہ نہیں سر ہوں حضور کتنے تشریف لے گئے نے اسی مدینے دیاں گلیاں بازاراں وچوں گزرتے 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 اسی نبی پاک علیہ السلام نو لب رہے ہوندے تے لبدے کس طرح ہوندے سن جس گلی دے وچ جس بازار وچ گزرتے سن اس بازار دے وچوں نبی پاک علیہ السلام دے پسینے دیاں خوشبوواں آوندیاں ہوندیاں تے سانو پتہ چلدا سی حضور ادھروں لے کے گئے نے حضور ایس گلیاں لنگ کے گئے نے اعلیٰ حضرت نے اسے کی امت نظر رکھتے ہوئے فرمایا ان کی مہک میں دل کے غنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں بلند آواز میں سنو سرد ہوگا اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا رو رو کے مصطفیٰ نے دریا بہا دیے ہیں وہ سپ اپنی پہلے سوراخ وچ گیا گویندا بند دوجے وال گیا وہ بھی بند تیجے وال گیا وہ بھی اب بند گلی میں بندہ کوئی ٹر پوے تو اگوں پتہ لگ جانا رستہ بند ہے تو بندہ واپس آ جاتا متبادل رستہ اختیار کر لینا وہ بھی اگوں بند ہوے تو پھر تیجے رستے پی جاتا وہ بھی بند ہوتے چوتھے رستے پی جاتا جس وقت سپ نو 6 رستے ملے تو 6ویں رستے پہ پیا اگوں رستے بولو بند سن سپ نے ادھر بھی جا کے ویخ لیا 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 مگر کسے پاسے کامیاب نہ ہویا یعنی حضور دا دیدار کسے پاسے نہ ہویا سپ نے کیا 7واں رستہ رہ گیا وہ رستہ اپنا گا دیدار مصطفیٰ پاوا اس رستے تو بغیر مینوں حضور دا دیدار نہیں ہو سکتا مطلب ہے جڑا رستہ ابو بکر صدیق دے قدماں ول چلدا وے اس رستے تے کوئی پوے گا تے حضور دا دیدار ہوئے گا اگر وہ رستہ نہیں اختیار کردا تے کدی انہوں حضور دا دیدار نہیں ہو سکتا صدیق اکبر دے قدماں نوں چومے وہ ظاہری طور تے ڈنگ ماریا سی نا سپ نے ظاہری طور تے صدیق اکبر دی ہڈی نو ڈنگ مارے تے اگلے مہینے وچ آ رہا عرس حضرت صدیق اکبر دا ظاہری طور تے ماریا سی ڈنگ لیکن حقیقت وچ اہل محبت کہندے نے سپ نے حضرت ابوبکر صدیق دی ہڈی نو چومیا سی تے چومیا سی تے پھر
حضور کے دیدار کا موقع ملیا سی نا, سب باہر آیا, نبی پاک نے صلاۃ والسلام دا دیدار ہویا. مطلب یہ جس وقت ظاہری طور تے زہر چڑھ گیا, حضرت ابوبکر صدیق دی اکھاں وچوں آنسو آ گئے, چہرہ ودوہا دے اوتے ڈگے. نبی پاک علیہ السلام نے اپنی اکھاں مبارک کھولیاں. صدیق کیوں روئے ہو, کیوں پریشان ہوئے ہو؟ عرض کیتی حضور اڈی دے اوتے سپ نے ڈنگ ماریا وے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا صدیق اکبر تانوں کی پریشانی دی ضرورت ہے, کیوں پریشان ہو؟ سپ تواڈے قدماں وچ رحمت للعالمین تواڈی جھولی وچ, ماں تواڈے قدماں وچ, ماں تواڈے قدماں وچ, نبیاں دا سردار تواڈی جھولی وچ, بیماری تواڈے قدماں وچ, شفا تواڈی جھولی وچ, بیماری تواڈے قدماں وچ تے شفا تواڈی جھولی وچ. اسی پاسے میں تانوں لے آ رہا ہاں نبی پاک نے صلاۃ والسلام دے تھوک مبارک دے معجزات, حضور دے لعاب دہن شریف دے معجزات. نبی پاک نے صلاۃ والسلام نے فرمایا پیارے صدیق کیڑی ہڈی ہے؟ حضور آ ہڈی ہے. نبی پاک نے صلاۃ والسلام نے تھوک مبارک انگلی نہ لایا تے انگلی لائی ابوبکر صدیق دی اڈی دے اوتے. جناب صدیق اکبر فرماؤندے نے, جزاک اللہ, جناب صدیق اکبر فرماؤندے نے مینوں پتہ نہیں چلیا کہ نبی پاک نے صلاۃ والسلام دا تھوک مبارک پہلا لگا ہوئی یا بیماری ختم پہلے ہوئی ہے. حضور دا تھوک مبارک پہلے لگا وے یا سپ دا زہر پہلے ختم ہو گیا وے. اس واسطے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے تھوک مبارک دے وچ بیماراں دے واسطے شفا وے. جنگ خیبر دا موقع. تیسرا معجزہ سنو حضور دے تھوک مبارک دا, اگے سنو معجزہ. جنگ خیبر دا موقع ہے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل میں جھنڈا فتح دا اس بندے نو دواں گا جدے ہاتھوں اللہ تبارک و تعالی خیبر دا قلعہ فتح عطا فرمائے, فتح تے کامیابی عطا فرمائے گا. دوسرا دن آیا, حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی کتنے نے؟ سبحان اللہ, علی کتنے نے؟ صحابہ نے عرض کی یا رسول اللہ انہاں دیاں اکھاں ٹھیک نہیں, اکھاں خراب نے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا لیاؤ مولا علی نو بلاؤ. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضور دی خدمت میں حاضر ہو گئے. فرمایا لو چنگا جا کے خیبر دا قلعہ فتح کر کے آؤ, خدا تعالیٰ تواڈے ذریعے اج جنگ دے وچوں فتح تے کامیابی عطا فرمائے گا. جھنڈا حضرت علی نو دیتا تے مصلا حضرت ابوبکر صدیق نو دیتا. جھنڈا حضرت علی نو تے مصلا صدیق اکبر نو. حضور علیہ السلام دی بارگاہ ایسی بارگاہ وے حیثیت دے مطابق انہوں او کچھ ملتا ہے جس حیثیت دا وہ مالک ہوندا وے. حضرت علی اس وقت جوان سن, ابوبکر صدیق بڈھے ہو گئے سن, تے بڑھیاں نو بڑھیاں والی شے ملدی ہوندی ہے تے جواناں نو جواناں والی شے ملدی ہوندی ہے. صدیق اکبر نو مصلا مل گیا, حضرت علی نو جھنڈا مل گیا. تے جھنڈا جدوں ملیا عرض کیتی حضور میری اکھاں خراب نے, میں کس طرح جاواں گا, جا کے کس طرح دیکھاں گا دشمن کون ہے تے سجن کون ہے؟ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اکھاں کھولو. جناب مولا علی شیر خدا نے اکھاں کھولیاں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا تھوک مبارک اپنا لعاب دہن شریف جناب مولا علی دیاں اکھاں وچ پا دیتا. بولو اکھاں وچ پا دیتا. تے جناب مولا علی شیر خدا فرماؤندے نے مینوں پتہ نہیں لگا کہ حضور دا تھوک مبارک پہلا میری اکھاں وچ پیا ہویا, درد پہلے ختم ہو گیا وے, درد ختم ہو گیا حضور علیہ الصلوۃ والسلام دے تھوک مبارک دی برکت دے نال. صدیق اکبر دی ہڈی نو جڑا زہر سپدا چلیا سی زہر ختم ہو گیا حضور علیہ الصلوۃ والسلام دے تھوک مبارک دی برکت دے نال. کھارا خون جڑا سی میٹھا ہو گیا نبی کریم علیہ الصلوۃ والسلام دے تھوک مبارک دی برکت دے نال. ایک مقام دے اوتے حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حاضر ہوئے. عرض کیتی یا رسول اللہ
دشمن نے تیر ماریا وے میری اکھ وچ آ کے لگا وے اکھ دا ڈیلا باہر آ گیا وے یا رسول اللہ کرم فرماؤ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے قتادہ تسی اکھ لینی ہے کہ جنت لینی ہے؟ بولو اکھ لینی ہے کہ جنت لینی ہے؟ حضور علیہ الصلوۃ والسلام نے جب یہ فرمایا کہ حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکھ دا ذکر میں کیتا ہے جنت دا ذکر تسی فرمایا وے مینوں جنت بھی عطا فرما دو مینوں اکھاں بھی عطا فرما دو مینوں دوویں شہواں عطا فرما دو ہن جنوں اکھ مل جا ہن جنوں جنت مل جاوے تو انہوں ہور کی چاہیے وے لیکن جناب قتادہ رضی اللہ تعالی عنہ دے اندر ایک تصور سی ایک خیال سی ایک تخیل سی وہ اے سی کہ مینوں اکھ نہ ملی جنت ملی تے میں او جنت وچ چلا گیا مینوں اکھ دے نال اگر حضور دا تے اکھ نہ ہون دی وجہ تو اگر حضور دا دیدار نہ ہویا تے میں جنت نو کی کرنا ہے تائی تے عرض کیتی یا رسول اللہ مینوں اکھ بھی عطا فرما دو مینوں جنت بھی عطا فرما دو حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جنت بھی عطا فرما دیتی فرمایا اکھ دا ڈیلا لے آؤ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر اکھ دا ڈیلا پیش کیتا گیا حضور علیہ الصلوۃ والسلام نے اپنا تھوک مبارک لا کے اپنا لا کے دہن شریف لا کے حضرت قتادہ دی اکھ والے خانے وچ ڈیلا رکھیا اکھ پہلے نالوں میں زیادہ تو ہو جاتی ہے حضرت قتادہ عرض کرتے ہیں یا رسول اللہ اے دوجی اکھ نالوں اس اکھ وچوں مینوں زیادہ نظر آਉਂدا اے جڑی پہلی اکھ ہے نا اے دے نالوں مینوں اس اکھ وچوں زیادہ نظر آਉਂدا پیا جڑی اکھ تسی اپنے ہاتھاں دے نال فٹ کیتی ہے ہن ایدی وجہ اے وے کہ اے جڑی پہلی اکھ سی نا وہ اللہ تعالی دے فرشتے نے بنائی سی اللہ کے فرشتے نے لائی سی اللہ تعالیٰ قرآن پاک فرماتا ہے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء اللہ دی ذات او ذات ہے جڑی ماں دے پیڑ دے وچ بچے دی صورت بناندی ہے کئی فیشا جویں چاہتی لیکن اللہ تعالیٰ بنانے والا ہے حقیقی طور پہ لیکن اللہ تعالیٰ دی ذات بابرکات نے کچھ ایسے فرشتے مقرر کیتے نے جڑے ماں دے پیڑ دے وچ بچے دی شکل و صورت بناتے ہیں وہ فرشتے نے بنائی سی اکھ لیکن اے حضور علیہ الصلوۃ والسلام نے اپنے ہاتھاں نال فٹ کیتی سی یہ حضور دے ہاتھ مبارک لگے تے پہلی اکھ نالوں ایس اکھ وچوں زیادہ نظر آوندا پیا یہ کدی برکت ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے تھوک مبارک اور اے حضور دا تھوک مبارک اگر حضرت جابر رضی اللہ تعالی عنہ دی ہانڈی وچ پی جاندا حضرت جابر رضی اللہ تعالی عنہ دے گھر او 4 کلو دے جو دا جڑا آٹا سی نا اس آٹے وچ اگر پی جاندا وے کہ حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے جابر اپنی بیوی نو کہو روٹیاں پکائی آوے تے صحابہ کرام نو بٹھا کے کھوائی آو جنے جنے صحابہ بیٹھ سکدے نے انہوں نے صحابہ کرام نو بٹھا کے کھانا کھوائی آو او بکری دے ایک بکری دا بچہ سی جدا گوشت جدی ہانڈی پکی تے 4 کلو جو دا آٹا جتنا روٹیاں پکیاں 1500 صحابہ کرام کھانا کھا گئے بولو کنے 1500 صحابہ کرام کھانا کھا گئے نہ ہانڈی دا سالن ختم ہویا نہ کناری دے وچوں آٹا ختم ہویا ایک ہی برکت سی حضور علیہ الصلوۃ والسلام دے تھوک مبارک دی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا تھوک مبارک منہ دے وچوں آندا ہے اگر کولی مبارک دا پانی باہر آندا ہے ہاتھاں مبارکاں نال پانی لگدا ہے اور پیر مبارک نال پانی لگدا ہے چہرے نال پانی لگدا ہے اے صحابہ کرام وہ پانی حاصل کردے نے حضور دا مستعمل پانی تے اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ نے اس پانی نو کو عام پانی نہیں فرمایا بلکہ آب حیات فرمایا جن کے طلبوں کا دومن ہے آب حیات جن کے طلبوں کا دومن ہے آب بولو جن کے طلبوں
کا کومل ہے آب حیات، جن کے تلووں کا کومل ہے آب حیات، ہے وہ جان مسیحا ہمارا نبی، ہے وہ جان مسیحا ہمارا نبی، سب سے اولا ہو آلہ، پتہ لگنا چاہیے کدا کدا نبی ہے سب سے اولا ہو، نبی سب سے بالا ہو آلہ، پویں گرمینی والے پڑھو پر سارے پڑھو، پتہ چل جائے کدا منہ ہلدا تے کدا نہیں ہلدا، پتہ چل جائے کدا کدا نبی ہے کدا کدا نہیں، سب سے اولا نبی سب سے بالا ہو آلہ ہمارا، اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا، دونوں عالم کا دولہ ہمارا، یہ دونوں عالم کا دولہ اج دے جمعۃ المبارک دے خطاب دے اندر میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے تھوک مبارک دے کچھ معجزات بیان کیتے ہیں، تے اگلا جمعہ چونکہ جمادی الاخر دا جمعہ مبارک دا خطبہ ہوئے گا نا، تے اگلے جمعے خطبے دے اندر انشاءاللہ تعالی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ذات بابرکات دا تذکرہ کیتا جائے گا۔ اس واسطے اگلا جڑا مہینہ آ رہا نا، اس مہینے دی 22 تاریخ نو جناب صدیق اکبر دا وصال ہے۔ اللہ رب العالمین دی بارکت دعا ہے، پروردگار عالم سانو جن بھی خدا دا تعالی دے پیارے نبی ولی غوث کتب ابدال انبیاء صدیقین شہداء صالحین نے سب دے نال اظہار محبت اور اظہار عقیدت کرنے دی توفیق دے، اور اظہار عقیدت کردیا کردیا انہاں دے نقشے قدم دے تے چل کے سانو اپنی عاقبت بھی سوارنے دی توفیق دے تے آخرت بھی سوارنے دی توفیق عطا فرمائے۔ واخر دعوانا الحمدللہ۔